لاشے بازو قلم ہوندے نے پے آخر کی ہوندا پیا مختصر کر کے رسول کما آخر کی ہوندا پیا جدوں سب قربان ہوندے نے پے جناب شہر بانو جڑیاں نے ننا جا شہزادہ لیا جنہاں دا نام عبداللہ المعروف علی اصغر لے کے آقا حسین دی بارگاہ دے وچ آ کے حاضر ہو جاندیاں نے عرض کردیاں نے شہنشاہ جدوں دی زوجیت وچ آئیاں کوئی مطالبہ نہیں کیتا کوئی زور دے کے بات نہیں منائی آقا میں تے خادم میں تے نوکر میری کی مدال ہوئے پر شہزاد ہے اج ماما مجبور ہو گئیاں ماما نو پترا نال بڑے پیار ہوندا ہے شہزاد چڑی تے کان ہوئی کوئی بندہ چھیڑے تے وہ بھی شور پا دے نے انہاں دے بچیاں نو کوئی چھیڑے تے وہ بھی پکار شروع کر دے نے آقا میں تے ماما اج مجبور ہو گئیاں لے جو میرے پتر نو کسے اولاد والے نو ننے جلی اصغر نو دیکھ کے ترس آ جائے گا فرمایا نی شہر بانو کیڑی ترس دی گل کرنی ہے پئی نی اونا ترس کرنا ہوندا میرے اونوں محمد تے کر لیندے نی میرے جوان قاسم تے کر لیندے میرے علی اکبر تے کر لیندے اس معصوم تے کون ترس کرے گا پر لیا میں تیری بات موڑ دا نہیں نی زندگی دی کمائی میرے نام تو لٹا دیتی میرا امام جب لے کے نکلے فرمایا اوے خیمے والو اج رج کے زیارت کر لو میرے علی اصغر دی اج رج کے زیارت کرو میرے علی اصغر دی پھر تانوں علی اصغر نظر نہیں آئے گا اج دیکھ لو میری علی اصغر نو اوے خیمے والے پیار کرتے نے سیدہ سکینہ اپنے ویر نو سینے نہ لایا پیشانی تو بوسا لیندیاں نے پیاں آندیاں نے ویر قاسم گئے ویر علی اکبر گئے واپس نہیں آئے ابو میں ویر نال پیار کرنی پئی پر انشاءاللہ اوے بچھڑن نہ ویر کسے دے تے نہ مانیا بہنا اور جس بہن کا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرا امام لے کے جدو نکلے ننا جا شہزادہ لے کے جاندے نے پے آسمان بے والے ویکھدے نے پے حورو گلمان ویکھدیاں نے پیاں مسلماناں میرے اللہ نے فرمایا دیکھو میرے نبی دے نواسے دا حوصلہ اپنی ہتھی پتر لے کے جاندا ہے پیا جدو میرا امام لے کے جاندے نے پے انہاں سوچیا حسین قرآن لے کے آ گیا وے صلح واسطے آ گیا وے فرمایا میری رگاں وچ شیر خدا دا خون ہے او میں حیدر کرار دا پتر ہاں اوے میں کدی بھی نہ آوندا ایک ماں نے مجبور کیتا اتمام حجت واسطے آ گیا وا یک بار دی نال حملہ ہو گیا تیراں دے میل لے پینے میرا امام اپنے پتر نو لے کے کدی اس پاسے ہو جاندے نے کدی ادھر ہو جاندے نے او کوئی تیر ادھروں ہوندا ہے پیا کوئی ادھروں ہوندا ہے پیا مسلماناں اپنے پتر دے چہرے نو ویکھ کے صبح دا آغاز کرن والیا مسلماناں ویکھ میرے امام دا حوصلہ اپنے پتر نو سینے نال لاندے نے پے پیار کردے نے پے اور باپ پتراں نال بڑے پیار کردے نے شہزادے نو چھپاندے نے پے یک بار دی نال حملہ ہویا ایک ظالم نے ہو جا نشانہ تکیا جاوے ظالما تیرے ہاتھ ٹوٹ جاندے اور تیرے ہاتھ شل ہو جاندے اور ریشم نالوں زیادہ نازک گلو شہزادے دا اور جدوں شہزادے نو تیر لگا شہزادہ تڑپیا اور نگاہ شہزادہ نہیں تڑپیا باپ دا دل بھی لرز گیا نبی پاک دا روزہ مبارک وہ بھی حرکت وچ آ گیا باپ زہرا دی قبر مبارک وہ بھی حرکت وچ اوندی ہے پئی اوے آسمان زمین نو زلزلایا ہویا جدوں ننا جا تڑپیا میرے امام نے تیر کھچیا اوے نال خون دا فوارہ
ظالم ملموم کر کے کیا ظالما اور مولا بےایمانا اور کیا مارے تیر صغیر تائیں اور روندے خیم اول حسین مڑ پہ نل حلق سی کھچ دے تیر تائیں جدو ننے جے شہزادے دے حلق چ تیر لگا شہزادہ تڑپ گیا امام علی مقام نے فرمایا میرا بیٹا تیری ماں اڑیکتی ہوئے گی تیری بہن اڑیکتی ہوئے گی تیریاں پھپھواں اڑیکتیاں ہون گیاں کی جواب دیاں گا تیریاں پھپھیاں نو نظراں میں علی اصغر نے سلام عرض کیتا عرض کی تھی ابو جی علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہو آگا ہے عزیزان گرامی جدو ننا شہزادے دا روح پرواز ہویا انا للہ و انا الیہ راجعون سیدہ شہربانو دروازے دے وچ کھلوتیاں نے آندیاں نے میرے پتر نو پانی مل گیا ہوئے گا میرے پتر نو زندگی مل جائے گی حیاتی مل جائے گی امام نے فرمایا نی شہربانو نی کیڑے پانی دی گل کرنی ہے تیرا پتر حوض کوثر پی گیا نی تیرا پتر حوض کوثر پی گیا ہوئی ہاتھ بن کے رض کردیاں نے شہزادیا اس ماں دی کی زندگی جدی گود خالی ہو جائے فرمایا لے پتر نل پیار کر لے نی شہربانو پتر نو لے کے کدی ادھر جاندیاں نے کدی ادھر جاندیاں نے پیوں نی شہربانو دیاں چیخاں نکل گئیاں آہیں نکل گئیاں سیدہ سکینہ رون لگ پیاں اپنے پیر نو پکڑیا سینے نہ لایا او پیار کر دیاں نے پیاں امام نے فرمایا نی بٹیا ننا ویر تے جدا ہو گیا عرض کی تھی ابو جی اس بہن دی کی زندگی جدا ویر کوئی نہ ہوئے ابو جدو مدینے جاواں گیا نی سب ابو اپنے ویر کھڑاون گے ابو جی گھر ویلے وہ جد کڑیاں آپ اپنے ویر کھڑاون تے سمجھ پراواں موئی میں تو اپنے ویر لکاون ابو چاہ پورے کرنیاں پئی ریجا پوریاں کرنیاں پئی ابو میرا کوئی ویر نہیں ہوئے گا میرے امام نے ننا جا لاشا پکڑیا ہتھی قبر کھودنی شروع کر دیتی فرمایا ننی جئی قبر کھود کے آپ حضرت تے علی اصغر نو آپ دفنا دیتا لے مال کر کے کچھ نہیں میں تے دامن چار حسین وکھا دیتا جدو ننے کے شہزادے نو مسلمان بھائی اپنی ہتھی مٹی پا دیتی ہے اس باپ دا بھی حوصلہ ویکھ جدو ویکھیا سامنے ایک ڈاچی اسوار ہوندا ہے پیا فرمایا رک جا ڈاچی اسوارا اوے اگے نہ آویں ہاتھ بن کے ڈاچی سوار عرض کردا ہے آقا میں بیگانہ نہیں میں دشمن نہیں تیری بھی تھی بچھڑی ہوئی سغرا دا پیغام لے کے آیا ماں جس وقت حاضر ہویا میرے امام نے فرمایا اے آن والے نو پانی پوچھی دائے میرے تے آپ نے پیاسے چلے گئے نے اج تینو پانی نہیں پوچھ سکتا لیا کی پیغام لے کے آیا ہے عرض کی دی آقا تھوڑی دھی دا خط لے کے آیا ماں میرے امام نے رکا پکڑیا اتے لکھے اے ابو جی میرے ویر نو چھیتی کلو ابو جی میرا ویر علی اصغر دی جوان ہو گیا ہوئے گا ابو جی میں کپڑے لے کے رکھے نے ابو جی میرا ننا گلا کرتا ہوئے گا میرے امام نے فرمایا اور میری دھی دا پیغام لے کے آن والے قیامت والے دن دا تینوں اجر دتا جائے گا میرے امام نے خط پکڑیا مسلمانہ جدوں پڑھیا اتے لکھے ابو جی مدتاں بیت گئیاں پیر ویکھیاں نوں اوے ذرا جلدی نل ویر
ملواؤ بابا اکھاں تک گئیاں تک تک راہ اوے ذرا جلدی نلوی بھجواؤ بابا میرا امام لے کے جس وقت مسلمانوں دا علی اکبر دے لاشے تے جاندے نے پہ آپ نے فرمایا لے تے جواب سبرا دے ابیرا تے حضرت آپ سنایا اوے تڑپی لاش علی اکبر دی او وچوں اے آواز آیا معاف کری او میری امڑی جائی نی میں وعدہ توڑ نبایا جدو ننھا شہزادے شہید ہو گئے آخر امام علی مقام کیسا کڈا حوصلہ ہوئے گا علی دے لال دا انشاءاللہ تعالی بفضل خدا جمعہ دا وقت مختصر جہا ہوندا ہے اگلے جمعے پاک حسین دی شہادت بیان کرانگے اس سے جمعہ ہی کرنی سی